وليا وحفظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کرب وکرب المؤمنین بحق الحقیق الحسین علیہ السلام پنجت بہرندر امام ترحیم اللہ بھائیاں دی پر خلوص صف عذاب شاہی منظور فرما کریم اللہ میرے تو پہلے مولا دے عظیم عزاداران دی حاضری میں حقیر دی نوکری میرے تو بعد کروڑا ہاں درجے بہتر پڑھانا لے باپ دی نوکری اپنی بارگاہ وچ منظور فرما کریم اللہ حاضرین مجلس دے گناہان صغیر و کبیر و معاف فرما جتنیاں جھولیاں پتراں واسطے سکھدیاں واسطے امراؤ القائس دی دھی دی اجڑی ہوئی جھولی دا آن آلے سال تائیں حیاتیاں لے پتر نصیب فرما جی بے شکر کریم اللہ ذکر دا صدقہ جتنے مومنین و مومنات بیمار ہیں بھائی جان دا بیٹا بیمار ہیں اور جتنے اچھا جی کریم اللہ انٹی جو دی بیمار ہیں جتنی بھی مومنین دے بیمار ہیں دیا دعائیں دے میں لگیں ذکر دا صدقہ مالک صحت کامل عطا فرما بھائی جان دے پتر دی جھول آباد فرما لکھاں دعاواں دی ہکا دعا وارث دے ہونے بے وارث آئیں ساڑھے حقیقی وارث دا ظہور فرما جتنے ہاتھ تیری بارگاہ بلند ہیں مرن تو پہلے سب نو امام حسین بادشاہ دی زواری نصیب فرما دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد کوئی لمحی حاضری نہیں اللہ دے دی ڈیوٹی ممبر اس طالبیر دے حوالے 21 صلوات پڑھو تے نوکری پاک دا آغاز کریے اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ ابتداؤت بواز بلند صلوات اشرف الانبیاء والمرسلین نبی دعوت صلوات الذي جعلنا من المتمسكين بولایته مالک حیات ہیں سید سکلائے شمس المشرق آئین والمغرب آئین جد آزان والحسین حق دا امام نعرہ حیدری میں چار ارمان ہی کرنے جیڑے میرے دل میں چار بین لگن تو دعا کوئی فضائل نہیں کوئی لمحی جوڑی مجلس نہیں الذی قال وقت ودائی من الخیام وَيَا أُمِّ كُلْثُومَ عَلَيْكُنَّ مِنِّي سَلَامٌ
دسیاں بھیڑی ہونا اللہ دے حوالے ماں حسین دی رضا اکبر دا بابا رضا جی بابا جان سید آدھا میں حاضر ماں حسین دی راضی ہو حسین دے کٹے ہوئے آبرو بھیڑ دے خیمے دے باروں آگے حکل مار کے آدھا کھڑے اللذی کالا وقت ودائی من الغیام یا زینب ویا ام کلثوم علیکن منی سلام میریاں امتیاں ڈریاں بھیڑی ہونا اللہ دے حوالے اکبر دا بابا اے قبول فرماوے اے ہنجو آئین جڑی آ رہی ہیں میرے واسطے یہ کافی ایک ارمان کرنا ہے جو دل قبر حسین ہوئی تھے تیری بے بس آئے نکل اسے او کی شبیر کٹ لئی برچی جوان پیر اسوار شاہ جی میں آکے او کی شبیر بابا جان مانی کے او حسین دا پترہ سیدزادہ جس نو حسین اللہ دے کولو مانگ کے لے آئے میں آکے او کی شبیر کٹ لئی اگلی سکتا ہے جنہاں دے گھر جوان پترہ کوئی ہائے کرے نہ کرے انہاں دے وقت آکی شبیر کٹ لئی برچی جوان دی ہوئے اکھیاں دراؤ مقدی دیکھی زندگی چالا تیرے بچے دی دن کی دراز ماں حسین دن اکبر دا بابا سید آدھا مالے دیئے دبر کے سلامت فرمان اکبر دا بابا زہرہ جائیں حائد قبول فرمان زہرہ جائیں مکان قبول فرمان مالک بانیان دا صفحہ عذاب چایا منظور فرماوے وطن آلے اکدائی تا تم ہی گھر و روتا ٹور پیا کار سید آدھا جدوں گھر و روتا ٹور پویں جو کوئی پوچھے کیوں وطا رونا ہے دسیا کار حسنو وطا رونا جس نو سکیاں بھیڑا نہیں رو سکی اکبر دا بابا رضا ماں حسین رضا اکر مار کی آکھی اکار میں انو وطا رونا جنہیں اللہ شانت بھیڑا ایک وین دی اجازت اکر مار کی آکھی اکار انو وطا رونا جنہ دفن کرنا ہائی شام ماں حسین رضا اکبر دا بابا رضا زہرہ جائیں رضا کوئی پوچھے کیوں وطا رونا دسیا کارونو وطا رونا جنو سکیاں بھیڑا نہیں رو سکیا دسیا کارونو وطا رونا جنہ دفن کرنے آئے نو شام ٹور پیا ہے اکبر دا بابا رضا زہرہ جائیں رضا سجمہ حسین اکل مار کے دسیا کارونو وطا رونا جنہ دفن کرنے آئے نو قیدی تھی کہ شام ٹور پائے ممبر حسین سے کھلا ہاتھ بدی کھلا ملت کرے دا کھڑا پترہ نالو دھیا دا چوکا حیاء کی تکار بابا جان بین علمو سوال کرا بدردار دی وجہ کیا ہے بابا جان ہکا وجہ پترہ نال بندہ دولت مند سڑی دئی دھیا نال بندہ غیرت مند سڑی دئی اجھوی سمجھنا دھی قدر کی دیکار دھی دیکھنی ہوئی مجلس تو بعد فارغ ہو کے دھیلو گھرو خالی تو ممبر حسین سے کھلا منت کرے نہ کھڑا جاتا ہے دھی گلی تو موڑ نہ بھلاوی دھیلو ڈے گھرو ممبر سے قسم جدہ دھی گلی تو موڑ بھلے دیئے دعا دے ہاتھ بلند کرے دیئے اکل مار کے آتی ہے بابا
سلامت واہ واہ حسین منت کریں دا کھڑا دھیاں دا چوکا حیات کی تکار پتر جھولی بیٹھو بھی دھیا وندی پتر اٹھا چھوڑے دھینو بحالوں پتر پوسی بابا من اٹھایا کیوں ہے ان بہایا کیوں ہے پتر دی داڑی چوم کے آکھی تو میرے بچپن وار سے اے میری منجی دیوار سے اوے بچڑا میں بادل جانے میری دھی دے ماں حسین دے اکبر دا بابا رضا اکبر دا بابا رضا جائیں گے رضا ماں حسین دے دھیے دا قدر کی ماں حسین دے سید آدھر رضا پترہ نالو دھیے دا چوکا حیات کی تکار منت کریں دا کھڑا دھی دی عزت دیکھنی ہوئی اسے مجلس بعد فارغ ہو کے چلا کے دے بارو مان کے خیملہ بابا جان پترہ نو بھی آکے سمپو دھیا نو بھی آکے سمپو نمبر دی قسم پتر سموے دے لیے دھیا نو حویلی بغیر نظر دوان کدائی تا سوچے اکار بھیڑا کھارا بھیڑا دھیائی جنگل کربلا دائی حکل مار کے آتی آئی غازی مینو جنگلا ماں حسین دے اکبر دے بابا رضا ہے جائیں گے مکان قبول فرماون مالک ساڑھے بار میں حدید الزہور فرما اکبر دے بابا رضا ماں حسین رضا بابا جان دھیاں نو پردے تا دسیا کار بابا جان آخری بین جنت مور کی بابا جان دھیاں نو برکے تا دسیا کار منت کریں دا کھڑا برکے دل سے پوچھڑی گئی کربلا حسین تو پوچھ جیرا اکبر دے پتر دلا جا کے شمر دے خیمے دے بارو آیا کھڑا حکل مار کے آتا ہے ظالمہ میری بھیڑ دے برکے دی زمانت دے میں تینو اکبر دا قتل مار